لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن عذرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل آرا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا رایت نگام ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھئے الصلاة والسلام علیکہ یا کوشش کرو سارے پڑھو الصلاة والسلام علیکہ یا بچڑا علی دا زہرا دا جایا سر کٹ گیا پر سر نہیں جھکایا بچڑا علی دا زہرا دا جایا سر کٹ گیا پر سر نہیں جھکایا بچڑا علی دا جس نال کیتا بڑا پیار نانے جس گل نو چمیا کئی وار نانے جس نال کیتا بڑا پیار نانے جس گل نو چمیا کئی وار نانے اس گل تے ظالم خنجر چلایا سر کٹ گیا پر سر نہیں جھکایا اس گل تے ظالم خنجر چلایا سر کٹ گیا پر سر نہیں جھکایا بچڑا علی دا زہرا دا جایا سر کٹ گیا پر سر نہیں جھکایا آنکھیں نانا جس نو ٹکڑا جگر دا آج اس دا لاشا لہو وچ نظر دا آنکھیں نانا جس نو ٹکڑا جگر دا آج اس دا لاشا لہو وچ نظر دا جنوں مصطفیٰ نے کندے آتے چایا جنوں مصطفیٰ نے کندے آتے چایا سر کٹ گیا پر سر نہیں جھکایا بچڑا علی دا زہرا دا جایا سر کٹ گیا پر سر نہیں جھکایا اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جی میں پڑھا گا انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام
نعت خانان شیری لساں بانیان محفل نقیب محفل آج دی پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ ذکر شہدائے کرب و بلا آپ باب دے اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے۔ ہر سال دی طرح محفل پاک دا اہتمام میرے بھائی، میرے دوست، میرے پیارے محمد عزیر حرل صاحب بڑی محبت نال، بڑی عقیدت نال فرمایا۔ اللہ کریم نہ دا اہتمام اپنی بارگاہ دے اندر قبول فرما کے محفل پاک نو ساڑے ساریاں دی بخشش دا ذریعہ بنائے، اور آپ دے نال بھائی عمیر حرل صاحب، مدثر حرل صاحب، شازیب صاحب، اماد بھائی، توقیر بھائی، طاہر بھائی، افضال بھائی، دیگر جتنے بھی انہ دے ساتھی رفقا انہ دے نال دامے دیمے سخنے قدمے معاون نے، اللہ کریم میرے سارے بھائیاں دی کاوش قبول فرمائے، اور جتنے میرے بھائی، میرے بزرگ، بچے، دوست سفر کر کے آئے، اللہ قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ استیر دی زینت خطیب پاکستان حضرت علامہ میاں محمد مناظر قریشی صاحب، دیگر جتنے بھی علماء جلوہ گار ہوئے، اللہ کریم علماء حقہ دا سایہ ساڑے سران تے قائم و دائم فرمائے۔ احباب، میرے مزاج تو واقف ہو، میں تہاڑے مزاج تو واقف ہاں، چونکہ پہلی ملاقات نہیں، پچھلے سال بھی احباب نال ملاقات ہو گئی، تے ہن کو زیادہ سانو پریشانی دا سامنا نہیں آئے گا، چونکہ پچھلے سال پہلی ملاقات سی، تسی میرے مزاج تو واقف نہیں سو، میں تہاڑے مزاج تو واقف نہیں سا، تو اس سال میں کوشش کرانگا، بلکہ امید رکھنا کہ انشاءاللہ جی میں سنانا چاہوانگا احباب محبتوں میں سننا چاہنگے انشاءاللہ۔ محرم شریف دا مہینہ جاری و ساری ہے، گلی گلی، نگر نگر، کوچے کوچے امام علی مقام امام حسین دا ذکر خیر کیتا جا رہا۔ تو اسی حوالے نال عزیر بھائی نے ملاقات دا ایک بہانہ بنا کے سانو بھی امام علی مقام دا ذکر کرن دا موقع فراہم کیتا۔ قرآن مجید فرقان حمید دی آیہ کریمہ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ خالق کائنات نے ارشاد فرمائے، یا ایوہ الذین آمنو، اے ایمان والو، استعینوا بالصبر والصلاۃ، مدد طلب کرو صبر کولوں تے نماز کولوں، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر والیاں دے نالے۔ پہلی بات تے غور کرنا ہے، اللہ قرآن اچھ حکم دے دیتا ایمان والیو مدد منگو، مدد طلب کرو، صبر کولوں تے نماز کولوں۔ پریت دا جملہ دینا چاہنا، اگر صبر تے نماز کولوں مدد منگنا جائز ہے تے پھر حضرت داتا علی حجویری کولوں بھی مدد منگنا جائز ہے۔ اگر صبر تے نماز کولوں مدد منگنا جائز ہے تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کولوں بھی مدد منگنا جائز ہے۔ اگر صبر تے نماز کولوں مدد منگنا جائز ہے تے ہند الولی عطائے رسول کولوں مدد منگنا جائز ہے۔ اگر صبر تے نماز کولوں مدد طلب کرنا جائز ہے تے پھر حضور غوث پاک کولوں بھی مدد طلب کرنا جائز ہے۔ اگر صبر تے نماز مدد کر سکتا ہے تے پھر مشکل کشا مولا علی بھی مدد کر سکتا ہے۔ اگر صبر تے نماز مدد کر سکتا ہے پھر نبیان دا تاجدار مدینے بیٹھ کے اپنے غلامہ دی مدد بھی کر سکتا ہے۔ ہن جدوں آئی نا صبر تے نماز دی گل تے اللہ کٹھی کی تھی، فرمایا صبر تے نماز دونوں کولوں مدد طلب کرو، تے جدوں آئی نا ساتھ دین دی گل، فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والے نال ہے۔ وجہ بات نو سمجھنے تھوڑا بریکی چی جانا ہے، سور بھی انشاءاللہ لگ سی، شیر بھی پڑھ ساں، شہادت بھی اگر اللہ موقع دیتا تے پڑھ ساں، لیکن پہلے بات نو سمجھ جاؤ۔ پہلے آیا صبر تے نماز دا ذکر، اگے اللہ فرماتا ہے ان اللہ مع الصابرین، اللہ صبر والے نال ہے۔ چاہی دا تے اے سی پہلے دوماں دا ذکر آیا، صبر دا بھی نماز دا بھی، تو اللہ فرماتا اللہ صبر والے نال بھی ہے تے نماز والے نال بھی ہے۔ پر اس آیہ کریمہ نو ذرا کربلا دے طبے تے کھلار کے ذرا غور تے کرو۔ ہو سکتا ہے کوئی یزیدی کربلا دے میدان چے دعویٰ کر دیندہ کہ اے آیت ساڑھے بارے آئی ہے کہ اللہ فرمانے صبر کولوں تے نماز کولوں مدد منگو، نمازی تے اسی بھی ہاں۔ ہن یزیدی نماز بھی پڑھ دے رہے، علی اکبر دے سینے چ برچھی بھی مار دے رہے،
نماز بھی پڑھ دے رہے، عباس علمدار دے باتو بھی کٹ دے رہے، نماز بھی پڑھ دے رہے، اونو محمد نو کربلا دے میدان زبا بھی کر دے رہے، نماز بھی پڑھ دے رہے، 6 مہینے دے اصغر دے گلے تے تیر بھی چلا دے رہے، لیکن اگے اللہ نے ونڈ کر دی تھی ان اللہ مع الصابرین۔ ماشاءاللہ میں تھوڑا جہا یقین ہو گیا کہ ادھیاں بچے دیاں میں سمجھا لیا ہے، تو کوشش کریں گا باقی بھی سمجھ جان۔ ہن کربلا دے ٹپے تے کھلار کے اس آیت کا ترجمہ کریے تے پھر ونڈ کریے کہ اللہ کیوں فرما دے کہ اللہ فرما دے میں صبر والے نالا۔ تو اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ کون ہے دے والی دے غلام عیسائیت نو لے کے کربلا دے میدان چلیے، ایک پاسے میرے حسین دیکھے میں نے، ایک پاسے یزیدی فوج ہے، ادھر بھی نماز پڑھی جا رہی ہے، ادھر بھی نماز پڑھی جا رہی۔ اللہ فرماتا صبر دی نماز کلو مدد لے آجے، نماز ادھر بھی پڑھی جا رہی، نماز ادھر بھی پڑھی جا رہی۔ اگے جا کے اللہ فرماتا میں صبر والے نالا۔ ہو سکتا کسی یزیدی نو خیال ہوتا ہے اللہ ساڑھے نالے، پر اللہ نے بانڈ کر دی تھی نماز تسی بھی پہ پڑھ دے ہو، نماز وہ بھی پہ پڑھ دے نے، پر ظالموں اے نہ آکھیا جے میں تو آڈے نالا۔ تسا نماز پڑھ کے عباس دے بازو کٹے نے، حسین نماز بھی پڑھی ہے، صبر بھی کیتا ہے۔ تسی نماز پڑھ کے اکبر دے سینے تے مرچھا ماریا، حسین نماز بھی پڑھی جا رہی ہے، صبر بھی کری جا رہی ہے۔ تسی نماز پڑھ کے حضرت امام قاسم دے ٹکڑے پہ کر دے ہو، حسین نماز بھی پڑھی جا رہی ہے، صبر بھی کری جا رہی ہے۔ تسی نماز پڑھ کے 6 مہینے دی اصغر دے گلے تے تیر مارے ہیں، حسین نے نماز بھی پڑھی ہے، پتر دے گلے دا تیر کھچ کے صبر بھی کیتا ہے، تے اللہ نے ونڈ کر دی تھی ان اللہ مع الصابرین۔ تسی نماز پڑھ کے ظلم کما دے رہے ہو، حسین صبر کرتا رہے ہے، میں رب صبر والے نالا، صبر والے نالا، صبر والے نالا۔ اللہ دا قرآن دسنا چاہ رہے ہیں، اللہ کل بھی حسین دے نال سی، اللہ آج بھی حسین دے نال، اللہ کل بھی حسین دے نال سی تے اللہ آج بھی، سارے بولو بھائی صاحب اللہ آج بھی۔ اور تسی نماز پڑھ کے ظلم کر دے رہے، حسین نماز بھی پڑھدا رہا تے صبر بھی کردا رہا، تے اللہ فرمائے ان اللہ مع الصابرین، میں رب صبر والے نالا۔ تے ونڈ کر دیتی اللہ زمانے نو دس دیتا اللہ کل بھی حسین دے نال سی تے اللہ آج بھی، ہارے بولو اللہ آج بھی حسین دے نال۔ عزیزاں گرامی قدر میرے امامی علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، میں نے تو بھائی عزیر صاحب نے اشارہ کیتا، میں وہ تو شروع کرنا چاہنا، بڑے نازاں دے نال پلے اے او حسین ہے جنہوں کھیڈن واسطے کندے مصطفیٰ دے مل دے رہے، اے او حسین ہے جنہوں گود سیدہ زہرا دی مل دی رہی، او حسین ہے جنہوں لوریاں قرآن دیاں مل دیاں رہیاں۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ جوان ہو گئے، یزید تخت نشین ہویا تے انہیں مدینے دے گورنر نو خط لکھیا، تے خط دے اوپر چند افراد دے نام لکھے، سر فرشت نام سی آقا حسین دا، تے یزید نے پیغام بھیجیا کہ انہاں کلو میری بیعت لئی جائے، اگر تے بیعت کرن تے ٹھیک ہے، نہ بیعت کرن تے سر تن تو جدا کر دے۔ ولید نو خط ملیا گورنر مدینہ نو، انہیں آقا حسین نو پیغام بھیجیا لجپالا تسی ان کرو گورنر ہاؤس تے آؤ۔ میرے امام علی مقام نے چند افراد نو نال لیا تے لے کے گورنر ہاؤس بلا رہے، جدو حسین پاک آئے نا تے ولید دی نظر دوروں پہ گئی، علی دا لال آیا ہے تے اپنی جگہ تو اٹھ کے کھلو گیا۔ ادب سی حسین پاک دا، ادب نہیں تے کچھ بھی نہیں۔ میں اکثر اپنے خطابات جملہ بولنا، بے عمل ہو کے مرے گا تے نجات ہو جائے گی، بے ادب ہو کے مریا تے نجات نہیں ہوگے گی، بے ادب بندے دی نجات نہیں۔ ولید اٹھ کے کھلو گیا آقا حسین دے ادب دے اندر، ادب دا رنگ شور کوڑ دی نگری دے تاجدار حضرت سخی سلطان باہو نے قلم دی نوک تے رکھیا، تو عارفان دے سلطان فرما دے نے علم پڑھیا
جوہر نہیں بن دے تے جڑے ہون ذات کمینے ہو پتل کدی سونا نہیں بنے تے پاوے چڑیے لکھ نگینے حسوم کھولو ایک داد نہیں ملتی تے پاوے ہون سے خزینے بنا ادب نجات نہیں کامل باہو تے پاوے مریے بچ مدینے بے ادب بے ادب جا کے مدینے بھی مریا تے نجات ولید نے خط کھول دیتا آقا حسین اپنی جگہ تے بیٹھا کے نہ سامنے خط کھولیا میرے امامی علی مقام نے خط پڑھیا تے خط پڑھ کے فرماندے نے اے تے یزید نے لکھے ہے ولید تیرا ارادہ کیے تے ہاتھ جوڑ کے کیتی سونے ارادے مالکان دے ہوندے نے نوکران دے نہیں ارادے مالکان دے ارادے نوکران دے نہیں تے پھر امامی علی مقام دا جواب سنو میرے حسین فرماندے نے ولید پھر نہ ہی سمجھ تینوں پتہ نہیں اے ہاتھ او نے جنہاں نو نانا محمد بوسے دیندہ رہے ہیں ایک کٹ سکدے نے پر ظالم دے ہتھاں چ جا سکدے بے نمازی دے ہتھاں چ جا سکدے شرابی دے ہتھاں چ جا سکدے تو او یزید لکھیا سی اگر بیعت نہ کرن تے سر کٹ دیں تے قریب بیٹھا سی مروان نو جان دے ہو یہ بھی بڑا لانتی ہے جنہیں حضرت عثمان پاک دی شہادت بڑی سازشاں کیتیاں ایک کہنے لگا ولید موقع ہے سر اڑا حسین بیعت تو انکار پیا کر ہے انہی گل سنی تے علی دے پتر نو جلال آیا میرے حسین پاک اٹھ کے کھلو کے فرماندے نے مت تے نہیں ماری گئی آج تک ماں پوت جمعیا کیڑا میرے نانے دا شہر مدینہ ہوئے تے حسین دا سر تن تو جدا کرے مروان بیٹھ کے چپ کر کے اس آکھیا گل تے بگڑ دی جا رہی آقا حسین فرماندے نے میں بیعت نہیں کردا اے ہاتھ میں پلیت ہتھا چ نہیں دیواں گا انہی گل کر کے آقا حسین گھر آ گئے سیدہ زینب نو فرماندے نے بہنا جی ویرا تیاری کرو ویر کدھر دی تیاری ہے بہنا تیاری کرو مدینہ چھڑنا پوے گا اگر مدینے وچ حسین رہا تے میرے نانے دے شہر مدینے چ خون ریزی ہوے گی تے حضرت عثمان پاک نے اپنی جان دے دیتی ہے پر مدینے چ خون ریزی نہیں ہون دیتی تے میں حسین مدینہ چھڑ کے جاواں گا عزیزان گرامی قدر اٹھا تے پلان بج گئے تیاری کیتی جا رہی مدینہ چھوڑن دی ایک کون مدینہ چھڑ کے جا رہے جڑے آپ مدینے والے او بھائی اسی 21 دن واسطے عمرے تے جائیے تے 10 دن ملدن مدینے گزارن لئی تے 10 دن بعد بندہ مدینے تو الوداع ہوئے تے جسم چو جان نکل جاندی ہے تے حسین دی ضرورت نو سلام نہ کرا جیتی ماں مدینے جیتا نانا مدینے جیتی نانی مدینے جیتا ویر حسن مدینے جیتا بچپن مدینے دیاں گلیاں چ گزریا پر میرے حسین دین دی بقا دی خاطر مدینہ چھوڑن واسطے تیار ہو گئے فرماتے نے تیاری کیتی جائے اٹھاتے پلان بج گئے سامان تیار کیتا جا رہا کون ہے دیوانی دے غلاموں یدی رات دا ویلا ہویا نبی کریم دی یار تیاری پہ کر دیئے میرے آقا حسین اپنے گھر دے دروازے وال جا رہے سیدہ زینب آواز مار کے فرما دیئے ویرا کتے چلے فرمایا پہنا میں نانا جان دے روزے تے آخری سلام کرن جا رہے پہنا پتہ نہیں مڑ مدینے آنے کے نہیں آنا سیدہ زینب کہہ دیا نے ویرا منو بھی نال لے جا میں بھی نانا جان دے مزار تے جانا چاہنی سارا مدینہ سکھ نال ستا ہے جڑے مدینے دے والی نے ادھی رات نو قافلہ مدینہ پاک دی گلی چ جا رہے میرے امام علی مقام چل کے نبی کریم دے روزے تے آ گئے
آکے نبی کریم دی قبر نو کلاوا ماریا تے کلاوا مار کے عرض کیتی نانا تیرا حسین آیا جنوں قبیاں تے چک کے ناد کردہ رہے ہیں تیرا پتر حسین آیا نانا جنوں بوسے دیتا رہے ہیں تیرا پتر حسین آئے جتی زبان چوس دارے ہیں تیرا حسین آیا جنہوں اپنی زبان جسوان دارے ہیں تیرا نواسا حسین آئے میرے امام علی مقام نے نانا جان دی قبر نو کلاوا ماریا عرض کیتی نانا آخری سلام کرنا آیا پتہ نہیں مڑ مدینے آنے کے نہیں آنا جدو میرا امام اپنے نانا جان دی قبر تے رویا آج آج کر کے اتا میں کیا کبوتر میرے نبی دے روزے دے چکر لگا رہے تے رو کے عرض کی تھی نانا ہواواں مدینے اوڑ گیا روکنا کسے نہیں فضاواں مدینے اوڑ گیا روکنا کسے نہیں ایک کبوتر مدینے اوڑ کے روکنا کسے نہیں ساری دنیا یوندی روے گی تیرا حسین در چلے آئی سیدہ زینب نے نبی کریم دی قبر مکلا میں چلے آؤ سیدہ زینب الوداعی سلام عرض کر دیا نے میرے امام دی بیٹی سکینہ بھی نال ہے سیدہ سکینہ نے نبی کریم دے روزے دیا جالیاں پکڑیاں نے پکڑ کے جالی اے روزے والی اے تے کر دی عرض سکینہ کملی والیا چھٹ چلے آئی آج تیرا شہر مدینہ جدو نانا جان دی قبر میں سلام کر لیا میرے حسین پاک جنت البقیع وال چل پے تے فرماتے نے زینب بہنا میں آ جائیو سمانو مل لئیے جڑی چکیاں پی پی کے پال دی رہی جڑی آپ بکھاں کٹ کے نبی دی امت لی دعاواں مانگ دی رہی ایک قافلہ چل کے سیدہ زارا دے میدار دے آیا میرے امام علی مقام نے ماں دی خبر نو کلاوا ماریا عرض کی تھی اماں تیرا حسین آیا اماں میں تیری قبر تے الوداعی سلام لے کے آیا تے تاریخ دس دیئے جدو ماں دی قبر تے میرا امام رویا آنکھ باندھی ہوئی سامنے ماں زارا دی صورت آ گئی تے ماں کہہ دیئے جا پتر حسین میں تیری ماں تیرے نہ وعدہ کرنی جدو اکبر دی لاش چک کے خیمے اچ لے آئے گا جدو قاضی عباس تے بادو کٹے جان گے جدو یونو محمد کربلا تے میدان چ زبائیں ہو جان گے پترا ایک ایک کر کے سارے قربان ہو جان گے جدو تیری باری آوے گی تیری ماں تیرے نہ وعدہ کر دیئے جدو تیر تے تلوارہ کھا کے سواری تو زمین والا وے گا تھلے چولی ماں فاطمہ دی ہوئے گی میرے امام علی مقام نے ماں دی خبر نو سلام کیتا تے نالی ویر حسن دی قبر تے رو کے آندے نے حسن ویرہ تیرا ویر جا رہی پائی تے پائیاں دیاں باواں میں ہوندیاں حسن ویرہ میں تیرا حسین مدینہ چھڑ کے جا رہے حسن ویرہ جدوں دا تسی تر گئے ہو حسین نو کسے نے ویر بھی نہیں آکھیا واہ غازی عباس میں تیریاں وفاواں نو سلام کرا حضرت غازی عباس نے ساری زندگی حسین دی برابری نہیں کی تھی عرض کر دے سن لجپالا جدو باپ وال ویکھنا ویر لگنا ہے جدو ماں وال ویکھنا دل چ خیال آندا ہے عباس برابری نہ کری تیری ماں ام البنین حسین دی ماں محمد دی بیٹی عباس نہ دا مرید بن کے زندگی گزاری برابری نہ کری میرے آقا حسین فرماتے نے حسن ویرہ
جدوں دے تر گئے حسین نو کسے نے ویر بھی نہیں آکھیا اے پائی تے پھویاں دیاں باواں ہوندیاں نے بھائی جان میں تواڈی قبر تے آخری سلام لے کے آیا میرے امام اپنے بھائی دی قبر تے رو رے پائی پائیاں دیاں اے پاواں ہوندیاں اے تے آکھن لوگ سیانے پراوا باج محمد بخشا اے تے دوجا کون سجا توجہ بھائی صاحب میرے امام علی مقام سورے دی قبر تے الوداعی سلام کی تھا سلام کر کے میرے حسین گھر آئے سامان تیار اٹھا تے پلان بج گئے ایک قافلہ جا رہا صبح دن چڑھیا تے مدینہ پاک دی گلی چ میرے حسین دا قافلہ نکلیا تو بھائی صاحب اس بات یاد رکھو میرے حسین پاک سارے دے نام لکھے تے وچ حضرت بی بی سغرا دا نام نہ لکھیا اے میرے حسین پاک دی او بیٹھی جڑی حضرت امام حسن مسنہ دی بیوی ہے تے میرے امام پتہ بیٹی دا نام کیوں نہیں لکھیا اس واسطے نہیں لکھیا کہ حضرت امام حسن مسنہ تجارت دے غرض نال باہر گئے سن آپ گھر نہیں سن تے میرے حسین فرمایا میں تے آپ شریعت والا تے کیویں اے دے شوہر دی اجازت تو بغیر انہوں نال لے جہاں پر حضرت بی بی سغرا بڑے ترسے مارے ابا جی مینوں نال لے جاؤ میں تہاڈے کو سواری نہیں منگدی میرے امام علی مقام دا قافلہ جدو مدینہ پاک دی گلی تے باہر آیا تے چوک مدینہ دا لوگ اکٹھے ہو گئے تے کہندے نے حسین ساری دنیا تے مدینے تہانوں ملن آؤندی ہے تے تو کنوں ملن تر چلے ہیں میرے امام علی مقام نے فرمایا میں دین دی بقا دی خاطر مدینہ چھوڑ کے جا رہے ہیں ہن حسین پاک دا قافلہ مدینے دی گلی چوں نکلیا ایک سریکی دے شاعر نے نقشہ کھچیا تے شاعر بول کے کہندے ٹری عزت اسلام دی وطنا تو سمجھو ٹری عزت اسلام دی وطنا تو تے لے پیو دیاں عزتاں نالے او حسبی اللہ رئی پڑھ دی خاتون دی تی لجپالے افسردہ ماحول چ زینب نے کیتی گل ایک ماں دے نالے میں دین بچا کے مڑ آساں پاویں کٹ گئے میرے لالے عزیزان گرامی قدر مدینہ پاک دی گلی چو قافلہ نکلے تے کوہرام مچ گیا حضرت بی بی سغرا زارو قطار روندیاں رہیاں بابا میں سواری نہیں منگدی میرے حسین پاک دی بیٹی نو میرے امام نے این کر کے نا سر تے ہاتھ رکھ کے فرما دے نے سغرا بیٹی تو نال نہیں جانا میں جاننا کربلا چ کڈے کٹھن ویلے ہون گے تیرے کلو عباس دے باتو پٹے ویکھے نہیں جانے اکبر دے سینے چ برچھی لگی ویکھی نہیں جانی تیرے کلو اصغر دے گلے دا تیر نہیں ویکھیا جانا تے تاریخ دس دیئے حضرت بی بی سغرا کہنے لگی بابا جے تیری بہن زینب جا سکتی ہے تے اکبر دی بہن سغرا کیوں نہیں جا سکتی تے میرے حسین بیٹی نو سینے لا کے فرما دینے تے یہ تیرے تے او دے چ فرق بڑھائی او تو اکبر دی بہن او حسین دی بہن او تو فرق تے ویخ سغرا حسین دی تھی تے زینب علی دی تھی او تیے تیرے کو نہیں ویکھیا جانا زینب تے صبر دا پہاڑ بن کے اے سفر کرے گی عزیزان گرامی قدر قافلہ مدینہ پاک تو نکل کے مکے آیا انہوں دل تے ہاتھ رکھ کے سنیا مکے والے حسین پاک دا استقبال کیتا تے حاج دا موسم تے مکے والے نو کیے کہ امام علی مقام حاج دا ارادہ بنا کے آئے چونکہ ہر سال میرے حسین حاج تے جاندے آئے تے مکے والے استقبال کیتا جدو استقبال کیتا تے ادھی رات دا ویلا تے سارے مکی صحابہ کٹھے ہو کے کہنے لگے حسین ہر سال حاج تے ہوندے ہو پر اس سال انداز بڑا نرالا میرے امام فرماندے نے کیڑی چیز ہے جیڑی تہانوں مختلف دستی ہے پئی تے کہنے لگے لجپالا ہر سال تسی حج تے اوندے سو تے قربانیاں نال لے کے اوندے سو
اس سال آئے تو ہو پر قربانیاں نال نہیں لے آئے جدو اینی گل کیتی تے میرے حسین پاک وال مار کے فرماتے نے اکبر بیٹا جی بابا، قاسم بیٹا جی بابا، میرے امام علی مقام اونو محمد نو باد ماری تے ویک کے فرماتے نے صحابہ قربانیاں ویکھو نال لے آیا پر فرق ہے وے اگے قربانی مکے کردہ رہا ہون قربانیاں جا کے کربلا دے میدان کھرانگا میرے حسین پاک ہون تیاری دے اندر نے عدیدان گرامی یہ قدر جدو مکہ پاک آئے تھے ادھر کوفیاں دے خط آ رہے خبر مل گئی کہ حسین پاک مکہ پاک آ گئے نعرہ تکبیر سارے صحابہ میرے حسین دے سامنے سن اگر میرے حسین کسی مکی صحابی نو کہن دے جی میرا خط لے کے جا صحابی انکار کرنا سی بولو نا پر میرے حسین جان دے سن کربلا جانا پینا ہے عباس دینا پینا اکبر دینا پینا اونو محمد دینے پینے اصغر دینا پینا تے اگر میں کسی صحابی نو بھیجیا تے صحابی جا کے خط لکھے تے پھر کربلا جاواں تے پھر واقع کربلا ہوئے تے قیامت تک کئیاں نبی پاک دے صحابہ نو بھونکنا ہے میرے امام صحابہ نو نہیں بھیجیا اپنے خاندان دا بندہ بھیجیا تاکہ قیامت تک نبی دے صحابہ دی عزت دا علم بلند رہ جائے قیامت تک صحابہ دی عزت دا علم بلند رہ جائے مکی کہنے لگے حضور تسی نہ جایا جے کوفی وفادار نہیں ہو سکتے تے کھڑی دے تاندار برما دے نے نیچان دی شنائی کولو اتے فیض کسے نہیں پایا کہ کر دے عبور چڑھایا ہر گچھا کملایا صحابہ نے عرض کی دل پالا مسیم آ جائے کوفے والے وفادار نہیں اینا تو آڈے باپ علی دے نال بھی وفا نہیں کی تھی سونے کسے نو اپنا سفیر بنا کے بھیج دیو وہ جہاں کے خط لکھے تسی پھیر جایا میرے حسین پاک نے حضرت مسلم بن عقیل نو آواز ماری کہ مسلم بن عقیل نو فرما دینے میرا سفیر بن کے جا حضرت امام مسلم بن عقیل میرے امام دا سفیر بن کے جان لگا کہ امام مسلم نے اپنے دوما پترانو نال لے لیا اپنی بیٹی سکینہ دا بادو پکڑیا ایک حسین دی بیٹی سکینہ ایک حضرت مسلم بن عقیل دی بیٹی سکینہ بیٹی دا بادو پکڑ کے آقا حسین دے ہاتھ وچ دے کے فرماندے نے سونیا پتر نال لے چلیا اپنی عزت دا رکھوالا تینوں بنا کے چلیا میری بیٹی دا پیار کریا لجپالا میری بیٹی دا خیال رکھیا میرے آقا حسین بیٹی دے سر تے پیار دے کے فرماندے نے جی میں سکینہ میری بیٹی ہے میں بھی سکینہ میری بیٹی ہے میرے امام علی مقام نے تسلیاں دیتی ہیں تے حضرت مسلم بن عقیل مکہ پاک تو کوفے وال جان لگے جدو مکے جو باہر آئے چوک دے اندر ایک نوجوان بکرا ذبح پیا کردا ہے تے حضرت مسلم بن عقیل واپس آ گئے میرے آقا حسین فرمایا جاندا کیوں نہیں عرض کی تیلج پالا سفر دے آغاز تے خون ویخ آیا سونیا منو سفر بہتری والا نہیں لگدا میرے حسین فرماتے نے مسلم موت کلو ڈر گیا ہے شہادت کلو ڈر گیا جان پیاری ہے ہاتھ جوڑ کے عرض کی تیلج پالا جے جان پیاری ہوندی مدینہ چھڑ کے مکے تیرے نال ہی نہ آوندا جے جان دی گل ہوندی تے پتر نال نہ لے کے آوندا سونیا جے جان دی گل ہوندی اپنی بیٹی نال لے کے آوندا میرے امام نے فرمایا جاندا کیوں نہیں تے ہاتھ جوڑ کے عرض کیتی لجپالا جان دی گل نہیں کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا
ہے یہ جان بھی نبی دیا اللہ پیار کرنے والا ہاتھ بلند تے آواز اونچی کر کے آکھے گا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی جان نہ پیار ہوندا تے کدے مدینہ چھڑ کے تیرے نال نہ ہوندا سارا کچھ چھڑ کے آتے گیا میرے امام علی مقام فرماتے نے مسلم جاؤ حضرت مسلم بن عقیل نکلے کوفہ پہنچے کوفہ والے بڑا استقبال کی تھا عروہ بن ہانی میزبان بنیا عروہ بن ہانی دے گھر میرے امام علی مقام آپ دا سفیر حضرت مسلم بن عقیل نے جا کے ڈیرہ لایا تے کوفے والے نے خبر ملی کہ حسین پاک دا سفیر آیا ہے اس سارے کوفے والے کٹھے ہو کے نہ تے حضرت مسلم بن عقیل نو ویکھن لئی آ رہے ملن لئی آ رہے تے بس میلی نہیں رہے ہن توجہ رکھنی ہے بھائی صاحب آ کے ہاتھ ہاتھ دے کے نہ تے بیعت بھی کر دینے پہ آج پہلا دن تے 40,000 کوفی حضرت مسلم بن عقیل دی بیعت کی تھی امام علی مقام دے نام تھے بیعت کر لئی حضرت مسلم بن عقیل بڑے راضی ہوئے کہ یارے تے لوگ بڑے خوش نے میرے آن لال تے اے حسین پاک دی بیعت پہ کر دیں 40,000 کوفیاں بیعت کر لئی ہے حضرت مسلم بن عقیل نے خط لکھیا امام علی مقام امام حسین نے لجپالا آ جاؤ 40,000 کوفیاں پہلے دن ہی بیعت کر لئی ادھر خط نکلیا حضرت مسلم بن عقیل دا مکے وال ادھر یزید نو پتہ لگ گیا کہ مسلم بن عقیل حسین پاک دا سفیر بن کے آیا تے کوفی حضرت مسلم بن عقیل دی بیعت پہ کر دیں انہیں جلدی نال خط لکھیا عبید اللہ ابن زیاد نو تے کہنے لگا اند کر تو نا بیس بدل کے تے کوفے پہنچ نعمان بن بشیر جڑا کوفے دا گورنر ہے انہوں جا کے معزول کر تے آپ گورنر بن جا تے اعلان کر دے جنہیں جنہیں بیعت کی تھی یہ بیعت توڑ دیو اگر بیعت تہاڈی پکی رہی تے تہاڈے گھر اجاڑ دے مانگا جنہیں جنہیں بیعت کی تھی سارا تن تو جدا کر دے مانگا یزید نے خط لکھیا عبید اللہ ابن زیاد کو خط آیا انہیں خط پڑھیا تے ادھر حضرت مسلم بن عقیل نے خط لکھیا سی آقا حسین نو کہ تسی کوفے بولو بھائی صاحب تسی کوفے آ جاؤ او خط بھی پہنچ گیا میرے حسین بھی تیاری کی تھی ادھر یزید نے عبید اللہ ابن زیاد نے واقعہ کہ تو جا کے نعمان بن بشیر نو معزول کر خود گورنر بن تے کوفے والے چکے اس گل تے بڑے راضی سن کہ حسین پاک نو بھی خط پہنچ گیا ہے مسلم بن عقیل آ گئے تے حسین بھی آ رہے ہیں تے کوفے والے کی کر دے سن روز ہی اس رات کھلو جاندے سن جڑا مکے والوں ہوندا سی کہ اسی حسین دا استقبال کران گے ہن توجہ رکھیا جے کیسی سازش نال عبید اللہ ابن زیاد آیا انہیں بھیس بٹا لیا لباس بٹا لیا حلیہ امام علی مقام دا دھار لیا کون ہے دیوانی دے غلاموں یقینات دا ویلے لوگ اس رات کھڑے نے جڑا مکے والوں یوندا ہے اتی راتی عبید اللہ ابن زیاد سواری تے سوار ہو کے آ رہے ہیں تے کوفے والے سمجھے حسین ابن علی آ رہے ہیں کیونکہ مسلم بن عقیل دا خط بھی امام علی مقام تک پہنچ گیا یہ سمجھے کہ حسین ابن علی آ رہے ہیں انہاں کوفے والے آؤ بڑا استقبال کیتا پر حضرت مسلم بن عقیل سمجھ گئے حسین نہیں اگر حسین آدھا غازی عباس بھی نال آنا سی اگر حسین آدھا تے شہزادہ علی اکبر بھی نال آنا سی اگر حسین آدھا حسن دا پتر قاسم بھی نال آنا سی اگر حسین آدھے دیونا محمد بھی نال آنے سر حضرت مسلم بن عقیل سمجھ کے سازش کی تھی جا رہی ہے عبید اللہ ابن زیاد سیدھا گورنر ہاؤس دے اندر بڑھ گیا حضرت مسلم بن عقیل سمجھ گئے آن والا حسین نہیں جے حسین آدھا تے سیدھا گورنر ہاؤس نہ آدھا مسجد دے اندر آنا سی عبید اللہ ابن زیاد نے آ کے نعمان بن بشیر کو معزول کیتا آپ گورنر ہاؤس دی چھت تے چڑھ گیا تے چھت تے چڑھ کے کہندا کوفے والے
آج تو بعد کوفے دا گورنر میں ہوا یزید دا اعلان ہے جنا حسین دے ویر دی بیعت کیتی ہے سارے اپنی بیعت واپس لے لو تے تواڈیاں اولاداں یتیم ہو جان گیاں تواڈے سر تن تو جدا ہو جان گے ادھر اعلان کیتا جا رہا تے او 40,000 جنہاں حضرت مسلم بن عقیل دی بیعت کیتی ہے آپ دے پیچھے نماز پہ پڑھنے نے ادھر اعلان ہو گیا بیعت واپس لئی گئے جدو حضرت مسلم بن عقیل نے سلام پھیریا پیچھے نمازی کوئی نہیں دو پتر نماز وچ کھڑے نے حضرت مسلم بن عقیل سمجھ کے بغاوت ہو گئی آپ نے پترانو نال لیا تے کوفے دے بازاراں دے اندر آ گئے میرے نوجوانوں کلیجہ پھٹ جاندا ہے خط لکھ کے بلان والے بے وفائیاں کر چلے جنہ خط لکھ بلایا اونا نے بے وفائیاں کر دیتیاں جنہ بیعتاں کی دیاں بیعتاں بھی توڑ دیتیاں آپ پترانو نال لے کے کوفے دے بازاراں دے اندر آ گئے جدو کوفے دے بازار ہے ہانی بن عروہ حضرت مسلم بن عقیل دا میزبان ہے جدو ہانی بن عروہ نو پتہ لگا بغاوت ہو گئی ہے ابن زیاد نے پیغام بھیجیا ذرا گورنر ہاؤس دے آیا ہے تے ہانی بن عروہ آیا کہ کہتا دس کیوں بلایا آئی عبید اللہ ابن زیاد کہنے لگا میں سنے مسلم تیرے گھر پرونا بن کے رہ رہے ہیں اپنے گھر جو مسلم بن عقیل نو نکال دے زندگی پیاری ہے عبید اللہ ابن زیاد نے اینی گل کی تھی ہانی بن عروہ کہنے لگا جے میں مسلم نو گھروں نہ کڈا دس کی کر لویں گا ایک کہنے لگا میں تیری جان لے لواں گا واہ ہانی بن عروہ میں تیرے عشق نو سلام کرا اے 90 سال دا بڑھا بابا ہے داڑھی چٹی ہے سر دے وال بھی چٹے نے عبید اللہ ابن زیاد والا ویکھ کے کہنے لگا جے نہ کڈا جان جاندی ہے جے گھروں باہر کڈا ایمان جاندا ہے جان دے سکنا وا ایمان دا سودا نہیں کر سکدا جان دیا گیا پر ایمان دا سودا بولو بھائی ایمان دا سودا انہیں ویکھے ٹل دا ہی نہیں ایسا کیا تلوار نکالو ظلم دی تلوار چلی ہانی بن عروہ دا سر تن تو جدا کیتا گیا او بھائی یہ کربلا دے شہیداں چو پہلا شہید ہے جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دی محبت جان دا نظرانہ دے چھڑیا حضرت مسلم بن عقیل نو پتہ لگا میرا میزبان شہید ہو گیا تے پترانو نال لے کے کوفے دے بازاراں چ نکلے ہن ارادہ کیے میں کسے دا مہمان نہیں بننا میری وجہ تو کسے ہور دی جان نہ جائے ادھی رات دا ویلا کوفے دیاں گلیاں روٹی پوچھن والا بھی کوئی نہیں پانی پلان والا بھی کوئی نہیں جنہ خط لکھ بلایا بغاوتاں کر گئے اور جنہ بیعتاں کیتیاں بیعتاں توڑ دیتیاں ادھی رات نو جدو کوفے دے بازاراں چ حضرت مسلم بن عقیل نکلے او پائی پردیس ہوئے تے خط لکھ کے بلایا جائے تے پھر بیعتاں توڑ دیتیاں جان بھوک بھی ہوئے پیاس بھی ہوئے سر تے چھت بھی نہ ہوئے حضرت مسلم بن عقیل کوفے دیاں گلیاں جو پھر دینے پہ حضرت سخی سلطان باہو دی روح تڑپ گئی آپ نے غریب الوطنی دا رنگ بیان فرمایا تو آری والے سلطان مروادے نے چاڑوے چنا اتے کر رشمائی تے تیرا ذکر کر دے تارے ہوں گلیاں دے بیچ پھرن نیمانے تے لالا دے بن جا رے ہوں شالا مسافر
کوئی نہ ہووے تے ہوندے ککھ جنا تھی اے پارے تاڑی پار اڑانا میرا کامل باغ تے اسیا پہ اڑن ہارے کانے تے والی تے غلاموں کوفے دے مدار نے جنہ بیعتاں کیتیاں بیعتاں بھی توڑ دیتیاں بولان والے بگڑ گئے بولان والے نے اپنے حالات چینج کر لے ذہن بدل گئے بغاوتیں ہو گئیاں ادھی رات ویلے حضرت مسلم بن عقیل کوفے دے بازار چ جا رہے ایک وڈیرا بابا اپنے گھر دے باہر بیٹھا تاریخ چ قاضی شریف بابے دا نام لکھیا گیا انہیں حضرت مسلم بن عقیل نو پوچھیا کون ہے اکھاں چ اتھرو آگے تے کہندے بابا پردیسیاں دے کی نام پوچھنا ہے بابا غریب الوطناں دا کیڑا تعارف پوچھنا ہے اسی نبی دی آلا میں مولا علی پاک دے بھائی عقیل دا پتر میرا نام مسلم بن عقیل ہے میں حسین دا سفیر جنہ خط لکھ لکھ بلایا ہے آجونا دروازے بھی مار لے روٹی دینا والا کوئی نہیں پانی پلان والا کوئی نہیں اس بابے نے حضرت مسلم بن عقیل دیا خدمتاں کی دیا کہ حضرت مسلم بن عقیل نے اپنے پتر اس بابے دے حوالے کی دے بابا یا میرے پتر نے انہوں مدینے دے راہ پا دے وی انہوں کوئی نہ مارے میرے شہزادیاں دا خیال رکھی کہ حضرت مسلم بن عقیل بازار دے اندر آئے ادھر عبید اللہ ابن زیاد لشکر آ گیا انہیں آ کے آپ تے حملہ کیتا حضرت مسلم بن عقیل نے تلوار لہرائی یزیدیاں دیاں دوڑا لگ گئیاں کون جڑا دے مقابلے دے اندر آوے ہاشمی خون انہوں نے پیغام بھیجیا فوجہ زیادہ آ گئیاں حضرت مسلم بن عقیل دے نال پہ لڑ دیاں جدوں ظالمہ بیکھیا سمجھ نہیں آ رہا انہاں دور کھلو گی حضرت مسلم بن عقیل نو پتھر مارے ادھر بھوک بھی ہے پیاس بھی ہے غریب الوطنی بھی ہے جدوں پتھر وجے جسم نہ ڈالو گیا انہاں کی رفتار کیتا دے لے کے عبید اللہ ابن زیاد دے کھول ہے ایک ورنر ہاؤس دی چھت دے لے گیا کہتا تلوار چلا کے ساری اتار دیو حضرت مسلم بن عقیل فرماتے نے ساری اتارن والیو میریاں چند وصیتاں بھی سن لیا جے ایک کہنے لگے جلدی بول کی کہنا چاہنے حضرت مسلم بن عقیل فرماتے نے کوئی حسین نو خط لکھ دیو حسین کوفے نہ آیا جے میں خط لکھی بیٹا حسین کوفے بنے ہوئے کہ کوئی خط لکھ دیو حسین کوفے نہ آیا نہ وفا نہیں کی تھی جدوں دجی وصیت دا ویلا آیا کہ حضرت مسلم بن عقیل فرماتے نے ظالمہ میری لاش نو رولی نا اس رات دے میری قبر بناؤ دے ویچھڑا مدینے وال جاتا آیا ہوئے جدوں تیجی وصیت دا ویلا آیا تے امام مسلم فرمان لگے انہاں چند کوفیاں کلوں میں پیسے ادار لینے میری سواری تے میری تلوار تے زرہ بیچ کے میرا قرضہ اتار دیو تے چوتھی گلے میں میرے نال میرے دو پتر نے ظالم ہوئے انہوں نہ مارے آجے حضرت امام مسلم نے آخری گلہ کی دیا ظلم دی تلوار چلی آپ دا سرطان تو جدا کیتا انا للہ و انا الیہ راجعون جدو حضرت مسلم بن عقیل دا سر اتار کے آپ نو شہید کر دیتا خبر پھیل گئی حسین دا سفیر شہید ہو گیا ہے
حضرت مسلم بن عقیل دی شہادت ہو گئی. ادھر قاضی شریف اپنے گھر دے اندر آیا. حضرت مسلم بن عقیل دے پترا نو سینے لا کے رون لگ پیا. تے بچے کہندے نے چاچا اسی مدینے دے رہن والے آ, جڑا پیار ساڈے نال کرنا ساڈے مدینے چ لوگ یتیماں نال کر دے. ساڈے مدینے چ پیار انہاں نال کیتا جاندا جنہاں دا باپ نہ ہوئے. تے متھا چوم کے کہندا پترو یتیم ہو گیا, تہاڈا بابا شہید ہو گیا ہے. پردیساں چ باپ چلا گیا, پتراں دیاں اکھاں چ اتھرو آ گئے. تے اپنے بابا جان یاد کر کے رو رے ماں مرے. اے تے ماں پہ مک دے, اے تے ویر مرن کنڈ خالی. ترجے باپ محمد بخشا, اے تے کون کر دئی رکھوا. عزیزان گرامی قدر, حضرت مسلم بن عقیل نو شہید کیتا گیا. بیٹے انو خبر مل گئی. المختصر اس ظالم بیمان نے آپ دے شہزادیاں نو بھی شہید کر دیتا. ڈوب کر لحد میں کوثر کے کنارے پہنچے, آئی یہ صدا حیدر کی پیارے ہمارے پہنچے. ادھر امام علی مقام حضرت امام حسین دا قافلہ کوفے والا رہا. رستے چی خبر مل گئی حضرت مسلم بن عقیل شہید ہو گئے. تے وعدہ کیتا سی کہ تیری تی سکینہ نہ پیار کرانگا. بیٹی نو سینے لا کے پیار کیتا, پر میرے حسین واپسی دا رستہ اختیار نہیں کیتا. پھر بھی کربلا ول چل پے. کیوں؟ وعدے سن جڑے نانے نہ کیتے وفا کرنے نے. نانے نال کیتے وعدے وفا کرن علی دا لال آ رہا تتی سی. کھتے مکھن ٹکانا ایتے ڈاڈا اوکھا, کم میں بچڑے دے کے دین بچانا اے سخی حسین دا کام. عزیزان گرامی قدر, پھر میرے امام علی مقام امام حسین دا قافلہ پہنچیا کوفے. خیمے لگ گئے میدان کربلا دے اندر. ایدوں اگے انشاءاللہ قبلہ شاہ جی تشریف لے آ رہے ہیں. ان آخر دے حضرت قبلہ خطیب پاکستان مولانا محمد عثمان جیلانی صاحب معظمی آپ تشریف لے آئیں. صاحبزادہ صاحب بھی تشریف لے آئیں. تے وہ ایک شعر دی فرمائش کی تھی بیٹھیں جڑا پچھلے سال بھی پڑھیا. اسی حضور دی آل آلے بھی ہیں تے نبی پاک دے صحاب والے بھی ہیں. سنی دی سادہ دی تعریف ہی ہے بے ادب ہے تے سنی نہیں, سنی ہے تے بے ادب نہیں. بس تو گلی گلی جا کے نبی پاک دے صحابہ دی عزت دا نعرہ فقیر ماریا. تے میں زمانے نو اج پیغام دیتا, کار لے نبی دے صحابہ نال پیار, زندگی چ ہوشیار رونق بہار. کار لے نبی دے صحابہ نال پیار, زندگی چ ہوشیار رونق بہار. جن نے کر مار سب دین تے لٹایا ہے, انہیں کیویں حق بی بی فاطمہ دکھایا ہے. جن نے کر مار سب دین تے لٹایا ہے, انہیں کیویں حق بی بی فاطمہ دکھایا ہے. بندہ بان بنگیاں میں چولا نہ مار, کر لے نبی دے صحابہ نال پیار. بندہ بان بنگیاں میں چولا نہ مار, کر لے نبی دے صحابہ نال پیار. صحابہ نو جبوں کیوں لطفہ حرامی ہے, بد کردار دی پکی ہے نشانی ہے. بندے پہچان لیا کرو, بندے سیانے کرو. جاؤں سبیلہ بھی لگنیاں, پانی بھی دھیان نہ پی آئے. بندیاں دے پانڈے وکھرے ہوں دے نا, کوڑیاں دے وکھرے. یہ صرف سنیا چھے, بات سمجھو نا بھائی صاحب. صحابہ نو جبوں کیوں لطفہ حرامی ہے, بد کردار
کردار دی پکی نشانی ہے گل سن اے متا دی پیداوار کر لے نبی دے صحابہ نال پیار گل سن اے متا دی پیداوار کر لے نبی دے صحابہ نال پیار صدیق عمر عثمان جی دے یار نے اللہ دے او شیر نالے حیدر قرار نے آگے جی سنی علی پاک دے نا تو سڑ دے میں کہ مات ماری ہے تیری سنی ہی علی علی کر دے آج تک ماں پوت جمعی ہی نہیں جڑا سنیاں تو بعد علی علی کرے بس تھوڑی وانڈ کر علی پاک دا ذکر ہونج کر جی میں نبی پاک نے فرمایا تے علی پاک نے چاہیا ہے بات صدیق عمر عثمان جی دے یار نے اللہ دے او شیر نالے حیدر قرار نے چارانو تو مان چارے نبی دے نے یار کر لے نبی دے صحابہ نال پیار چارانو تو مان چارے نبی دے نے یار کر لے نبی دے صحابہ نال پیار بندہ بان پنگیاں میں چولا نوار کر لے نبی دے صحابہ نال پیار وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہندے گریبان دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ